صلی اللہ علیہ وآلہ وسلم بھی تشریف فرمانے، دہیہ قلبی بھی محفل دے وچ موجود نے، تے حضور فرمان نے دہیہ ذرا بیٹی والا واقعہ مواجرہ تے سناؤ، تے دہیہ دیاں اکھاں چ چھم چھم ہنجو وگن لگ تے رو کے آندے نے محبوبا جدوں مینوں بیٹی والا واقعہ یاد آندا تے دل خون دے اتھرو روندا ہے، حضور نے دوبارہ آکھیا سناؤ، تے دہیہ سناندے نے آندے نے کملی والے اج میں دائرہ اسلام تے داخل نہیں سا ہویا، دورے جہالت سی تے میں سفر تجارت تے نکلن لگا، محبوبہ میرے گھر وچ آون والا ایک مہمان سی تے میں اپنی بیوی نو حکم کر کے گیا کہ اگر بیٹا پیدا ہوئے تے ایدی چنگی تعلیم و تربیت کرنی ہے، چنگی پرورش کرنی ہے، اور اگر بیٹی پیدا ہوئے تے انو زندہ درگور کر چھڑنا۔ محبوبہ میں سفر تجارت چلا گیا، کافی سال 5 سال تو بعد میں واپس آیا تے آ کے اپنی دہلیز تو اندر داخل ہویا نا تے ایک چھوٹی جی بچی میرے نال آ کے تے لپ گئی۔ محبوبہ جی دہلیز تو داخل ہویا ہے کملی والے، ایک چھوٹی جی بچی میرے نال آ کے دلی پڑ جاندی ہے، میں اندر داخل ہو کے اپنی بیوی نو پوچھا یہ بیٹی کون ہے، یہ بچی کون ہے؟ حضور میری بیوی سہم گئی تے آندی ہے دہیا تیری بیٹی ہے، میں اینو جنم دتا ہے۔ کملی والے میں جلال دے وچ آ گیا، میں بیوی نو آکھیا تینو میرا حکم یاد نہیں سی کہ اگر بیٹا پیدا ہوئے تو اسے چنگی تعلیم و تربیت کرنی ہے، اگر بیٹی پیدا ہوئے اونوں زندے درگور کر چھڑنا۔ حضور میری بیوی رو کے آندی دہیا تو ایک باپ میں ایک ماما، پر تو کی جانے کے ماں دی ممتا کس چیز دا نام ہے؟ حضور میں بیوی نو جلال جا کے دے غصے ہو کے آکھیا کہ انوں فوراً تیار کر، میں اج انوں زندہ درگور کر کے تے معاشرے چ اپنی عزت بحال کراں گا۔ حضور میری بیوی میرے اگے ہاتھ جوڑ کے آندی دہیا اینو نہ مارے، میں 5 سال بڑے لاڈ ویکھے نے۔ والیاں نوں پتہ کہ تیاں دے لاڈ تیاں دے ناز اے بیٹیاں والے ہی سمجھ سکدے۔ حضور میری بیوی رو کے آندی آندی دہیا میری بیوی بیٹی اینو نہ ماری۔ حضور میں جدوں غصے دے وچ آیا نا تے میں آکھیا اینو اج ہی تیار کر، ہنے اینو میں جلال دے وچ آ گیا کہ ہنے اینو میں زندہ درگور کر کے تے میں اج معاشرے وچ عزت بحال کرنی۔ حضور میری بیوی میری بیٹی نوں تیار کرن لگ پئی، کدی اودے تے پانی پاندی اے، حضور کدی پانی پاندی اے، کدی نہلاندی اے، کدی صابن لاندی اے، پھر نہلاندی اے، کدی اودا مٹھا چومدی اے۔ میری بیٹی رو کے آندی اے میری اے ماں اج تیرا عجیب نہلان اے، اج حسب عادت حسب معمول تو بہتا پیار کیوں پی کرنی اے، پر تقدیر آندی اے تیے تینوں کی پتہ اے کہ تیرے نال کی بیتن والیاں نے۔ حضور میری بیوی نے تیار کیتا اے، میں لے کے اونوں جدوں باہر وال نکلیا تے میری بیوی دروازے دے نال لگ کے کھلو رہی اے، حضور روئی جاندی اے کملی والا میرا دل پتھر دا ہو گیا اے۔ میں باہر جدوں ریگستان وال لے کے نکل گیا کملی والا، حضور جدوں میں کھڈا کڈنا شروع کر دیتا تے میری بیٹی مٹی دے اوتے کھیڈنا شروع کر دیندی اے۔ کافی دیر تو بعد وچ آ کے دیاندی اے بابا تسی تھک گئے ہو گے، متھے تے پسینہ آ گیا، ذرا آرام کر لو۔ حضور میں بیٹی نو غصے ہویا میں آکھیا بیٹھ جاؤ، ایک پاسے سہم کے بیٹھ جاندی اے کملی والا۔ جدوں کھڈا تیار ہویا اے میں اپنی بیٹی نو دوواں بازواں تو پھڑ کے کھڈے دے وچ اتاریا تے مٹی پانی شروع کر دتی اے۔ کملی والا میری بیٹی رون لگ پئی آندی اے بابا ماپے تیاں نال انج دا سلوک تے نہیں کر دے، بابا مینوں دس تے صحیح کیڑے جرم دے وچ مینوں دفنا رہے ہیں، زندہ درگور کر رہے ہیں؟ کملی والے میرا کلیجہ پتھر دا ہو گیا، حضور میرا کلیجہ پتھر دا ہو گیا۔ میں مٹی پاندا رہیا پاندا رہیا، جدوں مٹی پاندا رہیا بچی ہاڑے پاندی رہی، جدوں مٹی پاندیا پاندیا اودے گلے تک مٹی آئی تے بیٹی آندی اے بابا میں تینوں ہن منع نہیں کر دے، مٹی پا کے جاویں کل قیامت دا دن ہوے گا، محشر دا میدان ہوے گا، تیرا گربان ہوے گا، میرا ہاتھ ہوے گا، تیرا گرے بان ہوے گا، میرا ہاتھ ہوے گا، اللہ دی عدالت ہوے گی، میزان لگا ہوے گا۔ میں تینوں پوچھاں گے کہ کیڑے جرم دے وچ مینوں تو زندہ درگور کر دتا اے۔ کملی والے جدوں مینوں او خیال آوندا اے، او منظر یاد آوندا، دل خون دے اتھرو روندا اے۔ حضور اے تساں دسیا اے تیاں دے حقوق کی نے تے ماپیاں دے حقوق کی نے؟ پہلا پتا جی کی ہوندا ہے کہ مکے دیاں منڈیاں دے وچ نہ والے دن نوں نیلام کر دتا جاندا ہے، بیچ دتا جاندا، اور تیاں نوں نہ زندہ درگور کر دتا جاندا ہے۔ میرے تے تہاڈے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آئے نے تے انہاں دسیا کہ دنیا والے او
والدین نو منڈیاں دے وچ نیلام نہیں کرے دا والدہ دے چہرے نو محبت دے نال ویکھو اللہ مقبول حج دا ثواب پیا دیندا ہے تیاں نو چنگی پرورش کرو انہاں دی چنگی تعلیم و تربیت کرو اللہ جنتاں دی ٹکٹاں عطا پیا کردا ہے رب تعالی تو دعا ہے مالک مولا سانو سارے نو سمجھ کے سن کے عمل دی توفیق عطا فرماوے کیونکہ گلا ساتھ نہیں پیا دیندا اج تو تقریباً گزشتہ رات میں چیچا وطنی سا اس پچھلی رات وی لالا موسی اور مسلسل بول بول کے گلا ساتھ نہیں دے رہے